جی ساڈے کافی بھین بھرا نا کمنٹ کر کے سانوں پچھدے آ کہ تسیں نا اپنے بچے دا نام، بچی دا نام کیوں نہیں رکھیا؟ ہاں۔ تے دوسرا 7 دن دے وچ نا نام تسیں رکھ دئی دا ہوندا، تے تسیں کیوں نہیں رکھیا ہیگا؟ تے انشاءاللہ جی اس تہانوں نام تاں اسیں رکھ لیا سی، جدوں ساڈے جھنڈ لوائی اے نا، آپاں ناں اودوں ہی رکھ لیا سی۔ اور انشاءاللہ تعالیٰ کی ناں اسیں رکھیا ہیگا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ ہن جی میں ماشاءاللہ اپنی بیٹی واسطے بنھن لگی آں پینگھاں، تے مینوں نا کافی بھیناں بھراواں نے نا، بھیناں نے مینوں کال کر کے کہیا وا کہ دوسرا اماں جی نے وی کہیا کہ تسیں نا جھولا بنھ کے نا تے بچے نوں اوہدے وچ پا دیو تے ایہدا جیہڑا سر صحیح بنے گا، کیونکہ آہ دیکھو نا ایتھے منجی دے اپر نا گھٹ ودھ فیر ایداں سر سُر ایداں ہلا لیندے تے پینگھے چ بالکل بچہ سدھا رہے گا تے دناں دے وچ سر بن جائے گا۔ ماشاءاللہ۔ السلام علیکم یوٹیوب فیملی۔ ہتھ دیکھ کر کے کداں ستی۔ پینگھا اس طرح بنھنا مقدس تاکہ کھلے نہ۔ اچھا۔ ہاں، کیونکہ باجی نے کل اپنے کاکے واسطے اتے پینگھا بنھیا سی نا، اوہ کھل گیا سی تے شکر اللہ دا کہ امی نے پھڑ لیا کھلدے پئے نوں، کیونکہ امی جھوٹے دے رہیا سی۔ ہاں۔ تے اوہنوں کہ توں وی ڈھلا بنھ دئیں دھیان نال۔ میں تاں نا اتوں اتھوں کپڑے نوں ویلڈ کرا دئیے، ہیں۔ چلو، ماشاءاللہ جی، ہن اسیں پینگھے دی تیاری کر کے بچے دا، کل اساں سر جی بنانا شروع کرنا سی، لیکن کل جیہڑا ماشاءاللہ بھائی ہوری آ گئے سامان سمون لے کے، تے فیر ساڈی اوہ دن ایداں ہی گزر گیا۔ تے تھوڑا جیہا کل بس بچی نوں لٹایا سی گتے تے، تے اج پراپر جیہڑا نا اسیں شروع کراں گے۔ کپڑا کافی کر لا نا۔ موسم جی جیہڑا ہے نا جی، اوہ وی ماشاءاللہ جی چینج ہو گیا بالکل۔ ہن جی آسمان صاف ہوندا ہے تے دھپ ہن اینی تیز ہوندی ہے کہ دھپ تے 10 منٹ بیٹھے نا تے بندے کول برداشت نہیں ہوندا۔ دل ایداں کردا کہ بندہ چھاں تے بیٹھ جائے۔ ایہہ کی کرن لگے آ؟ تھوڑا ایہہ اینا لما بنھنا پینگھا کہ نال توں وی لیٹنا پینگھے چ؟ تے ایڈا لما کاہدے توں کر رہی ہے فیر؟ پینگھا مینوں آپ نوں بنھنا نہیں۔ بنھنا نہیں آوندا۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، چنگی گل۔ توں انوکھی اماں بنی ہے۔ پہلے توں پینگھا بنھنا سکھنا سی، فیر اماں بننا سی۔ کیا بات ہے جی۔ ایہہ کپڑا توں چھوٹا کیتا، اودھروں کھول، میں تینوں دسنا، اودھروں کھول پینگھا۔ ایس طرح چوڑا کرنا سی کپڑا تے فیر پینگھا بنھنا سی۔ ایہہ اوہ چارپائی دی لت تھلے ایہہ ٹٹ دے دینی سی۔ اوہ کپڑا چوڑا وا، ایہہ کپڑا چھوٹا وا۔ لو جی، اماں تاں پینگھے چ ناکام ہو گئی ہن۔ پاپا، ابا کم آ جاؤ، ابا تینوں پینگھا بنھ کے دیندا۔ گنڈھ وی توں ایداں بنھی ہے کہ جداں ایہہ کھلنی نہیں کدی۔ میں کہہ رہی ہاں کہ تسیں وی ناکام ہو گئے۔ لو جی، آہ پینگھا میں بنھیا۔ میں تاں کہیا میں بنھ لؤں گا، لیکن نہیں بنھیا گیا۔ لو جی، ساڈے کولوں پینگھا نہیں بنھیا جا رہیا، کیسی بات ہے یار۔ دیکھو، میں کہنا اماں ابا نوں آپدے بچے دا جھولا نہیں بنھنا۔ اینے کم عقل تے بے وقوف نیں کہ جھولا بنھنا نہیں آ رہیا۔ اماں ابا بن گئے۔ ہن اماں جی اودھر ماشاءاللہ امی نہا رہے نیں، امی اگر باہر ہوندے تاں اوہناں تینوں دس دینا سی کہ ایداں پینگھا بنھنا۔ بہرحال انشاءاللہ تعالیٰ آپاں ٹرائی دوبارہ کردے آں، بنھ کے چھڈنا۔ چلو۔ ماشاءاللہ جی، آخرکار اسیں کامیاب ہو ہی گئے آں جی۔ ایہہ دیکھو۔ رل کے کیتا۔ اسیں رل کے کیتا، ظاہر ہے، اک اک دو 11۔ ہن اس طرح کر، بیبی نوں وچ پا، گتا گتا رکھ۔ پہلے ایہنوں لٹانا کہ گتا رکھنا پہلے؟ ماشاءاللہ جی، بیبی لیٹ گیا۔ پہلی واری پینگھا بنھیا۔ ایہنوں تھوڑا پچھے کر نا، سر دا پراں کر تھوڑا بچے نوں۔ اوراں کدھر لئی آؤنی، پراں کرنا ای۔ گتا رکھن لگی۔ اس لئی تے بنوایا۔ پتہ کی گل ہے؟ ایہہ جدوں توں رکھنی ہے نا، تے ایتھے منجی تے پیا ہوندا تاں سر دا گتے نال نہیں لگدا۔ لگے گا۔ لگے گا؟ پہلے فیر ایہہ رکھنا سی تے بعد دے وچ توں بیبی نوں پانا سی۔ ہوا وی جی بہت زیادہ چل پئی ہے، تسیں دیکھ رہے ہو۔ ایدھر ماشاءاللہ اسیں بیبی وی پا دتا، گتا رکھ کے تھلے اوہ ایہنوں جیہا گردن تھلے رکھیا، اتے کمبل وی پایا تاکہ ایہنوں ہوا بو نہ لگے۔ اتیوں تھلیوں لپیٹیا ہویا ہے۔ ٹھیک ہو گیا۔ ہن توں اس طرح کر، اپنے ہتھاں نال مینوں پانی پلا دے تے میں جا کے جیہڑا ہے نا، مہمان آنے اج، میسج آیا مینوں، تے میں جا کے کوئی مٹھیائی پھڑ لیاواں۔ ہیں؟ اٹھ۔ جدوں دا ماشاءاللہ تیرا آپریٹ ہویا نا، اس توں پہلے دا میں تینوں چھڈیا ہویا سی، میں کہیا ایہنوں میں کوئی کم نہ کراں، سارے میں آپ ہی کردا، کھاندا پیندا سی۔ اج آپریشن توں بعد تینوں اج کہہ رہیا کہ اپنے ہتھاں مینوں پانی پلا۔ اٹھ۔ ایہہ چ کیہڑی گل ہے؟ اچھا، اٹھ لیا فیر۔ پانی گرم ہے کہ ٹھنڈا ہے؟ کیونکہ ہن گرم پین نوں دل نہیں کردا۔ ٹھنڈا ہے۔ ہاں، فیر پا دے۔ میں تہاڈے نال گل کراں اک؟ کی گل؟ ہن کی گل ہوئی؟ میرا نا عجیب جیہا منہ ہویا پیا، عجیب جیہا ذائقہ جیہا منہ دا ہو گیا۔ منہ دا ذائقہ عجیب ہویا پیا؟ کالا نمک اندر پیا، اوہ تھوڑا جیہا چٹ لے، ذائقہ صحیح ہو جائے گا۔ سچی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایداں کرو، مینوں دو تن نا سیب لیا کے دینا۔ سیب؟ ہاں، مٹھے ہون۔ چلو، سیب مٹھا ہی ہوندا، کیہڑا اوہ کھٹا ہوندا؟ اک ہوندا پھوکلے جیہے ہوندے، اک جوس والے ہوندے۔ جوس والے ہن اوہ شروع شروع توں لبھدے نیں جدوں سیباں دا سیزن ہوندا۔ ہن تاں تینوں پتہ اے اوہ فریز ہوئے ہوندے۔ اک وار تسی مینوں، جدوں میں ہاسپٹل چیک اپ کران گئی سی، ہاں، اودوں مینوں اوتھے لیا کے دتا سی نا تسی اک۔ ہاں، ہاں۔ اوہ جوس والا سی۔ چلو، دیکھاں گا کوئی۔ چلو، میں پانی پی لواں، فیر جانا۔ کاکی دی تینوں ٹینشن کوئی نہیں، اوہ تاں ماشاءاللہ پینگھے چ سوں گئی اے۔ اس طرح کر، تھیلا جیہڑا نا، ایندی آہ تنی ٹٹ گئی سی۔ اچھا۔ ٹھیک اے، سوئی دے دھاگے دے نال ایہنوں سلائی کر دے، کیونکہ ایندے چ دُدھ جا کے لیائی دا۔ شاپر کسے دن پھٹ جاندا تے دُدھ اوتھے ہی گر جاندا۔ دوسرا دے داں؟ کیہڑا دوسرا؟ ویسے ایہہ دیکھو خراب ہویا پیا۔ چلو کوئی دے دے، میں جیندے دُدھ لے آئی دا۔ دُدھ راتی جی اسی لے کے نہیں آئے تے ہن جا کے دُدھ لین چلاں۔ بوتل والی سی۔ چل ایہہ دے دے، تھیلا مینوں دے دے کوئی۔ ایہہ لے جی۔ آہ رس توں رکھے؟ ہاں جی۔ رساں نوں کی کرنا؟ اچھا، دُدھ لیا دیاں، تدے دُدھ کہہ رہی لیا دیو، ہیں؟ کھانے ہونے۔ اوہ بوتل نیلی دے دے، ساوی۔ اچھا۔ آ جا، اگوں کنڈی لا تے میں دُدھ لے آواں جا کے۔ دُدھ چیک کر لا۔ دُدھ کلو ہیگا۔ تے میں ہن لے کے آیا مٹھیائی تے نالے مرچاں جیہڑیاں ہیگیاں، سبز مرچاں کل کہہ رہی سی توں، لینیاں کہ نہیں؟ لینیاں۔ تھوڑیاں لے لئیے کچھ۔ ہریاں مرچاں؟ ہاں۔ نہیں، لے تاں لئیاں سی۔ کتھے لئیاں؟ کل تینوں دسیا ریڑھی والے کول نہیں سی لال سبز مرچاں۔ اچھا۔ دیکھ لے جے اگر پئیاں تے فیر رہن دینے آں۔ اک منٹ چیک کرو۔ ہاں۔ باقی چیزاں ہیگیاں، لسن نہیں ہے۔ لسن نہیں ہے؟ لسن جیہڑا دوسرا سکا نہیں ہوندا؟ ہاں۔ اوہ جیہڑا پکی دی۔ ادرک وی ہیگا؟ ادرک سارا کچھ پیا۔ سبزی دکان تے آ کے جی کوئی لین شلجم، کیونکہ اج ارادہ ہیگا شلجم تے مٹر پکان دا اپنے واسطے، امی تے میرے واسطے، تے مقدس واسطے تے یخنی پئی ہیگی۔ مٹر وی سوہنے پئے نیں ماشاءاللہ۔ میں کیہا بھل گیا پٹی، کاٹن لین آیا سی تے میں کیہا پٹی بھل گیا۔ Thank you جی۔ ہن روئی اج حافظ نہ اڈے۔ حاجی صاحب نے ساری روئی صاف کر کے دتی ہے۔ تے اللہ والے چوک دے وچ میں آیا برفی لین واسطے۔ سامنے علی بابا ہے، عجوہ سویٹ، لیکن میں لے رہیا قلفہ والے کول۔ السلام علیکم۔ لو جی، ایہہ سبزی آ گئی ساڈے واسطے۔ مٹر تے شلجم لے کے آیا سفید۔ روندی پئی سی؟ کہندی میں وی آ گئی ہاں۔ اچھا، السلام علیکم پتر، بیٹا السلام علیکم۔ کداں، ٹھیک آں؟ کہندی میں ٹھیک آں۔ چاہ پی لئی؟ کوئی رس رُس اک ادھا میرے واسطے رکھ دے۔ چاہ پئی؟ تے آہ مٹھیائی ہیگی، ایہہ اندر رکھ دے، مہمان آندا نا، تے بندہ چلو مل بیٹھ کے گپ شپ لاندا، محبتاں ونڈدا، پیار ونڈدا، خیال، احساس، سارا کچھ۔ اوئے آہ پوچھ لے تے کنج لے اوہدا وچاری دا کی آ کمبل جیہا۔ چلو۔ ہن صحیح۔ بس ہن ایہنوں سر بیٹھ گیا ایہدا؟ سر بیٹھ گیا؟ رو رہی، بھکھ لگی۔ بھکھ لگی؟ آہستہ آہستہ بنوں گا۔ اچھا، میں تاں کیہا اج ہی بن جانا۔ نہیں، اک دن چ نہیں بننا۔ اچھا۔ او مقدس آ جا۔ آہ رو گئی۔ ایہہ میرے کول قابو ہی نہیں آ رہی۔ اوئے ہوئے، او میری پھلجھڑی، چپ ہو جا میری پھلجھڑی۔ روندی ہے امی، پتہ نہیں کی گل ہے۔ اوئے ہوئے ہوئے، آہ پھڑ۔ ایہنوں جھوٹے وی دتے، پیار وی کیتا۔ کہیں ایہنوں چپ کر جائے۔ آہ پھڑ۔ بسم اللہ۔ لو جی، میں ہن چاہ پین لگا جی، رس وی دے دے کوئی ہے تاں۔ ہیں؟ چارپائی تے۔ چلو جی، ماشاءاللہ، آہ رس آ گئے۔ تیرے کول تاں منٹ چپ کر گئی۔ ہیں؟ فیر لگی رون۔ اچھا، شام ہو گئی تے میں جی ہن تھوڑی لکڑاں کٹ لواں، کیونکہ جی مقدس دا سالن جیہڑا نا، اوہ صبح بنانا ہے۔ لو جی لو، میری شہزادی رو گئی۔ اوئے، کیوں رو رہی ہے؟ بھکھ لگی ایہنوں؟ مقدس، دُدھ پلا۔ میں لکڑاں کٹن لگا تاکہ صبح جیہڑا اپنا نا فوراً سالن سولن بن جاوے۔ ماشاءاللہ جی، اب شام ہونے کو ہے تے امی نے چارپائی کھڑی کر دتی ہے۔ تے ایہہ جی ہن اندر رکھی، لکڑاں تے میں کٹ لئیاں۔ تے ماشاءاللہ جی بیبی we ساڈا اندر چلا گیا، ہیٹر we چل رہیا، کیونکہ شام نوں ہلکی ٹھنڈ ہو جاندی۔ امی، چارپائی پا دیاں اندر؟ ہور؟ ہیں؟ ہاں۔ ہن بسترے چ وڑنا؟ ہاں۔ کہ نہیں وڑنا؟ وڑنا ہے۔ تے ہاں جی، کھانے دا کی پروگرام ہے؟ کھانے دا پتہ نہیں۔ سیب کھا لیا؟ سیب کھا کے ہٹی تے اکھاں دے اوپر دوسرا گلاب دا واہوا چیر دا لیا کے رکھیا میں۔ ایہہ اوداں ہی بھاویں ایکسپائر ہو گیا ہووے۔ نہیں، ایکسپائر نہیں۔ گلاب دا رکھا۔ اچھا۔ دس نا، روٹی دا فیر کی کرنا؟ روٹی دا میرا دوسرا چنیاں دے نال کھا لوں۔ شوربے نال؟ صرف شوربا کلا۔ ہاں، کلے شوربے نال کھائیں۔ اسی جی اج بیبی دا سر بٹھانا سی، اپنی شہزادی دا، تے ایہہ کنے دناں چ بیٹھے گا بھلا؟ مہینہ اک تاں لگ جاؤ نا۔ ہاں امی، کاکی دا سر کنے دناں چ بہہ جائے گا؟ جداں جھولی بنھ کے نا تے اج پایا سی۔ بنایا تاں بننا ہے کہ ایویں۔ نہیں، اوہدا کنے کو دن لگ جان گے؟ 15 دن، مہینہ؟ پورا مہینہ لگنا۔ پورا مہینہ۔ تے اوہدے واسطے جی تہانوں پتہ جیویں کہ اسی گتا لے آندا سی۔ ہاں، تے روز جھولا بنھیا وا۔ روز جھولا بنھنا۔ جیہڑا آپاں کامیاب ہو گئے نا جھولا بنھنے چ، ہن جھولا صبح بنھ دیا کرنا۔ ہاں۔ چھنڈی گئی؟ پراں ہووو۔ پراں ہووو، میں چا دینا۔ او پرے میں گھت لواں۔ کی گدا؟ ہاں۔ گدا تاں میں پا آیا تے او چھاڑ تے لاؤ، او نہیں پانا جے۔ پہلے چھاڑ لا لو۔ سوچن لگ گئے او۔ چھنڈن والا دفعہ۔ چھنڈن والا ہے؟ ہور۔ چل میں رکھ کے نا او وی چھنڈ دینا، پراں ہو جاؤ۔ تسی اودھر ہو جاؤ، تسی او لاہ لو نا، فیر میں آ کے تہانوں او چھنڈ کے اندر پا۔ نہیں۔ ایہدے تے لگا تاں ہے کچھ نہیں ہویا، ایویں کپڑا بار بار پھیری جاندے ہو تسی۔ تو میں رکھ آؤنی ہاں۔ نہیں، میں رکھنا، تسی او لاہ کے لے آؤ، او تہانوں چھنڈ دینا میں۔ ایہہ ہی رکھن جا رہیا امی، گدا تاں میں پا آیا۔ امی، آہ تولیہ ہی لاہ کے اندر لئی جایا جے، گلا ہو جانا باہر۔ آہ جیہڑا تہاڈے سامنے کھڑا ہے، تولیہ ہی ہے۔ ایہہ کیہڑی چادر ہے؟ ماشاءاللہ جی، ساڈے کافی بھین بھرا نا کمنٹ کر کے سانوں پچھدے آ کہ تسی نا اپنے بچے دا نام، بچی دا نام کیوں نہیں رکھیا؟ ہاں۔ تے دوسرا 7 دن دے وچ نا نام تسی رکھ دئی دا ہوندا، تے تسی کیوں نہیں رکھیا ہیگا؟ تے انشاءاللہ جی اس تہانوں نام تاں اسی رکھ لیا سی، جدوں ساڈے جھنڈ لوائی ہے نا، آپاں ناں اودوں ہی رکھ لیا سی۔ اور انشاءاللہ تعالیٰ کی ناں اسی رکھیا ہیگا، انشاءاللہ تعالیٰ ضرور شیئر کراں گے۔ تسی ساڈے نال رہنا ہے نیکسٹ ولاگ وچ یا اس توں اگلے ولاگ وچ، کیونکہ ایہدے وچ وی اک تھوڑی جیہی ریزن ہے، تہاڈے نال شیئر اسی ہن نہیں کر رہے۔ انشاءاللہ تعالیٰ نیکسٹ ولاگ وچ شیئر کراں گے یا اس توں اگلے ولاگ وچ، ٹھیک ہے؟ انشاءاللہ۔ انشاءاللہ۔ بفضل زندگی تہاڈی، میری یوٹیوب فیملی دی اور ساڈی اور ساڈی بچی دی، اور جیہڑیاں بھیناں، ساڈیاں بیٹیاں، ساڈے بزرگ دیکھدے آ، انہاں دی سانوں سپورٹ دی ضرورت ہے اور انشاءاللہ تعالیٰ اسی انہاں نال شیئر ضرور کراں گے۔ انشاءاللہ۔ ہاں ماں جی، ہو گیا صاف؟ نہ، میں اینوں جھوٹ موٹ دا چھنڈ کے لے آیا اس نوں۔ نہیں، لے بھئی میں کپڑا چھنڈ کے وی لے کے آیا باہر امی دا، لیکن فیر اتے کپڑا پھیری جا رہیا۔ کیہڑا پاسا ہے؟ جیہڑا پاسا تسی کر لو۔ امی، تہاڈیاں وی دو؟ میں تاں ڈیڈھ روٹی کھانی۔ ڈیڈھ کھانی؟ چلو ادھی میں کھا لوں، یعنی کہ ٹوٹل چھ روٹیاں بنا لیندے آں۔ ہاں۔ ٹھیک ہو گیا۔ آ جاؤ جی، جنے جنے میرے روٹی پکانی ہے نا، میرے نال آ جاؤ۔ روٹی میں پکان لگا۔ توا شوا جی میں دھو لیا، سلنڈر تے رکھ دتا، ایہہ چکنا ویلنا پیا۔ تے آٹا، ہاں، چھ روٹیاں بن جان گیاں۔ بسم اللہ۔ الحمدللہ جی، عمران نے روٹی بنا لئی سی تے اماں جی نے تے عمران نے کھانا کھا لیا وا تے میری واری آ گئی ہے تے ہن میں نال چھوٹی نوں وی کول رکھیا آ تے ہن کھانا کھاندی ہاں۔ بسم اللہ کردے ہاں تے چائے وی میرے نال دی تیار ہو گئی سی۔ تے ایس چائے دا رنگ دیکھ، ایہہ ہے اوہدی اصل دودھ پتی۔ جداں توں دوپہر نوں چائے بنائی سی نا دودھ پتی، اوہ دودھ پتی نہیں سی۔ زیادہ۔ اوہ کافی دودھ سی، یعنی کہ بہت پتی پائی سی توں۔ اوہ چائے دا پین دا فائدہ ہی نہیں ہیگا، ٹھیک ہے نا؟ ایس کلر دی دودھ پتی ہونی چاہیدی ہے۔ باہر وی جی بالکل اندھیرا ہو گیا، بالکل اندھیرا۔ تے اسمان تے وی ہلکے ہلکے بدل نیں، چن وی دیکھو اوہ مدھم نظر آ رہیا ہے۔ اک نال ستارہ ہے تے اک نال چن نظر آ رہیا۔ الحمدللہ جی، کھانا شانا تے کھا لیا سیگا تے ہن بیبی دے پیمپر جیہڑے ختم ہو گئے سیگے، تے ہن جا کے نا دو کو صرف، یعنی کہ مکمل ختم نہیں، دو پئے آ۔ تے ہن جا کے نا پیمپر ایہدا پھڑ لیانے، کیونکہ میڈیکل سٹور توں مل جاندے تے اوتھے کھلے ہوندا وا اس ٹائم۔ چشمہ لاہیا کر۔ اچھا مقدس، کنڈی فیر میں باہروں لائی جاواں تالا؟ ہور۔ ہیں امی؟ ہور۔ کیونکہ پیمپر رات نوں کسے ٹائم وی ضرورت پے سکدی اے۔ اماں جی نے اک دم بول دیا۔ امی اس واسطے کہہ رہے کہ مینوں کدے اٹھنا نہ پوے۔ اچھا چل، میں باہروں لائی جانا۔ لو جی، میں اس ٹائم اللہ والے چوک دے بالکل قریب ہاں تے مارکیٹ تقریباً ساری بند ہو چکی اے۔ غوثیہ میڈیکل سٹور کھلا سی، شکر الحمدللہ، تے اتھوں دودھ مینوں ملیا وا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ 11 وج گئے رات دے۔ شکر الحمدللہ کہ میڈیکل سٹور کھلا سی، بند کردے پئے سی۔ لبھ گئی؟ ہاں۔ کیہڑا لگی؟ ایہہ اوہی ڈبہ۔ اچھا، جیہڑا ہاسپٹل۔ جیہڑا ہاسپٹل چ ملیا سی آپاں نوں۔ صحیح۔ ایہہ جی ڈبہ اسی کیوں لے کے آئے؟ کہ اسی اگلے دن وی دودھ لے کے آئے۔ انشاءاللہ تعالیٰ تہانوں نیکسٹ ولاگ وچ دساں گے۔